اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات مصدر کائنات وجہ کائنات صدر بزم کائنات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد انتہائی عزیز القدر واجب القدر صدر محفل و زینت محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت پیر سید سجاد حسین شاہ صاحب پیر سید محسن شاہ صاحب سیالوی دیگر علماء کرام نعت خوانان نشر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر واجب القدر حاضرین و سامعین تمام احباب نو میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا ایک پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ احباب دے اس علاقہ دی مرکزی جامع مسجد بلال کہور چکوال دی اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزار ہاں آج دی اس محفل مقدسہ دے تمام بانیان دا بالخصوص انجمن عاشقان رسول و انجمن فیضان مدینہ اور اہل انے کہور دا تمام احباب دا میں مشکور ہاں جنہاں نے ہر سال دی طرح اس سال بھی اپنے علاقہ دی مسجد دے اندر نبی کریم دا جشن منایا اور اس سال منوں بھی حکم فرمایا میری بھی حاضری ہو گئی۔ سرپرست اعلیٰ پروفیسر محمد اعجاز جنجوہ صاحب پیر سید محمد نعیم علی شاہ صاحب اور دیگر تمام سناخان مصطفیٰ بھی تشریف فرما نقبا بھی بیٹھے میں تسی بھی عشاء دی نماز پڑھ کے اللہ دے گھر وچ بیٹھے ہو اس محفل وچ بیٹھ کے تساں جڑے ساہ لے دینا ساہ وہ بھی عبادت لکھے گئے نے۔ اللہ رب العزت وانو ساریانو ہر قدم دے بدلے ہر ساہ دے بدلے نیکیاں دے مزید ذخیرے عطا فرمائی۔ بڑے خوشبخت تو اللہ نے تہانو توفیق عطا فرمائی تسی رب دے گھر وچ رب دے محبوب دے میلاد دا اہتمام کیتا ہے۔ بڑے بختاں والے وہ لوگ جنہاں نو اللہ انج دیاں توفیقاں عطا فرماوے انج دیاں سعادتاں عطا فرماوے۔ محبوباں دا ذکر کرنے واسطے دلیل دی لوڑ نہیں ہوندی بس محبت دی لوڑ ہوندی ہے۔ تو میں تسی سارے اسی سارے اپنے دل چ نبی کریم دی محبت دے سمندر رکھ کے بیٹھے ہاں۔ اللہ تعالیٰ بانیان محفل دی ایک خوبصورت کاوش نو قبول و منظور فرمائی انہاں نو مزید دن دگنی رات چگنی ترقی عطا فرمائی عزت عطا فرمائی۔ میلاد شریف دا ماہ مکرم قرآن کریم فرقان حمید دی آیت مبارکہ بھی میلاد شریف دے حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ نے فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم۔ آسان جہا سادہ جہا پنجابی دا ترجمہ اللہ نے فرمایا اے لوگو اے انسانوں تحقیق تہاڈے اللہ دی طرفوں تہاڈے والے ایک دلیل آ گئی ہے۔ فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا اس دلیل دے نال اساں ایک روشن نور بھی نازل فرمایا ہے۔ ایک دلیل آ گئی تے ایک روشن نور آ گیا۔ 1500 سالہ اسلامی تاریخ تقریباً سارے علماء دا اس بات اتفاق ہے کہ اس آیت پاک دے اندر لفظ برہان تو مراد نبی کریم دی ذات طیبہ آئی۔ جڑا اللہ نے فرمایا نا نور مبینہ اے دے تو مراد قرآن مجید فرقان حمید ہے۔ تو ترجمہ یہ بنے گا کہ اللہ نے فرمایا اے دنیا والو اے لوگو اے انسانوں میرا کملی والا محبوب میری دلیل بن کے آیا جی۔ اللہ فرمایا میرا یار میری کی بن کے آیا ہے دلیل بن کے آیا ہے۔ پڑھے لکھے احباب تشریف فرماؤ دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے دعویٰ بعد پہلے ہوندہ ہے دلیل بعد جو ہوندی ہے۔ ان میں آسان کر کے میں سمجھاما کہ بچہ اٹھ کے کوئی کہے میں بھی حافظ قرآن اللہ کرے ہووے کوئی بچہ پنڈال چ اٹھ کے کہے جی میں بھی حافظ قرآن اے تے اس بچے دا دعویٰ ہے نا۔ اسی پوچھاں گے بیٹا دعویٰ تے تو کیتی بیٹھے ہیں کہ حافظ قرآن ہے تے دعوے دی دلیل کی یہ کیویں مناں گے کہ تو حافظ قرآن ہے۔ تے جے وہ بچہ قبلہ شاہ صاحب کو قرآن مجید زبانی حفظ کر کے بیٹھا ہوئے تے اٹھ کے سورہ یاسین زبانی پڑھنی شروع کر دے گے زبانی قرآن مجید دی تلاوت شروع کر دے تے پھر اس بچے نے دلیل دے دیتی نا انہیں جڑا چند لمحے پہلے دعویٰ کیتا سی کہ میں حافظ قرآن انہیں دلیل دے دیتی ہون سانو مننا پہنا ہے کہ بچہ حافظ قرآن ہے۔ اللہ نے فرمایا میرا یار میرا کملی والا میری دلیل بن کے آیا جے ان دلیل بعد جو ہوندی دعویٰ ہمیشہ پہلے ہوندہ ہے۔ عرض کی یا اللہ دلیل تے بعد چون تے دلیل تو پہلے دعویٰ کیڑا سی جدی دلیل بنا کے اپنے کملی والے نو بھیجے آئے۔
تو اللہ نے فرمایا دنیا والوں میرا دعویٰ سی کہ میرے ورگی شے ہی کوئی نہیں، اللہ ورگی شے اج تھوڑا جہا تمہیں بولنا پینا نال ماشاءاللہ سارے واسطے مصروفیت دے دن نوکا با خوتا با سنا خان مصطفیٰ سارے تواڈے کول جڑے بھی آ رہے ہیں پہلے ہی تھکے نے، جے تسی نہ بولے سبحان اللہ تے مزید تھکاوٹ ہو جائے گی، اچھا جا ایک بار بولے سبحان اللہ۔ عرض کیتی یا اللہ دلیل تے دعوے دے بعد ہوندی ہے تے دلیل دا فرمایا کہ میرا یار دلیل ہے تے دلیل تو پہلے دعویٰ کیڑا سی جی دلیل کملی والے نے۔ اللہ نے فرمایا میرا دعویٰ سے میرے ورگی شے کوئی نہیں، اللہ فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود بھی کوئی نہیں۔ عرض کیتے یا اللہ تیرا دعویٰ کہ تواڈے ورگی شے کوئی نہیں تو تواڈے ورگا معبود کوئی نہیں، اساں تے تینوں ویکھیا ہی کوئی نہیں۔ یا اللہ اس دعوے دی دلیل کی تو اللہ نے اپنے محبوب علیہ السلام تے قرآن مجید فرقان حمید دی آیت پاک نازل فرمائی۔ ہن میں قرآن پڑھا جے تسی سبحان اللہ ارشاد فرماؤ تے صدا تشریف فرما خوبصورت خوبصورت چہرے تشریف فرمانے۔ میں دعا کروں گا قبلہ شاہ جی آمین فرما دے، اج دعا جلدی قبول ہو جائے۔ یا اللہ جڑا تیرے اس گھر وچ بیٹھ کے اج اچھا بولے سبحان اللہ، اس سال اپنی امی تے ابو نال رمضان شریف چ عمرے دی انہوں توفیق عطا فرما۔ اے تواڈے پہاڑ تے فضاواں تے گواہ ہو جان کے سنی ماما دے سنی پتر نبی دے ملاد تے سبحان اللہ بول کے جا رہے ہیں۔ تے یا اللہ جڑا ہاتھ چک کے بولے سبحان اللہ ایسے ہی محفل تے جاگ دے مصطفیٰ دی دید نصیب فرماؤ۔ اجے بھی سارے نہیں بولے، میرا سفر دیکھو تے اپنے سبحان اللہ دیکھو، اچھا سارے بولو سبحان اللہ۔ یا اللہ تیرا کی جاندہ جڑا ہاتھ چکے اس تو بھی اچھا بولے سبحان اللہ، رات گھر جا کے سومے تے خواب وچ بھی کملی والا تشریف لے کے آ جائے۔ مولا جڑا اس تو بھی اچھا جا بولے سبحان اللہ، اس سال اپنے مرشدہ سمیت حج اکبر دی توفیق عطا فرما۔ پھر بولو سارے سبحان اللہ۔ انجی بول دے رہا جے تہاڈی مہربانی ہے۔ اللہ نے فرمایا کہ میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں۔ یا اللہ دلیل کی ہے، اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ پروردگار نے فرمایا میرا دعویٰ جے میرے ورگی شے کوئی نہیں۔ عرض کی دی یا اللہ تیرا دعویٰ تیرے ورگی شے کوئی نہیں۔ یا اللہ دعوے دی دلیل کی ہے۔ اللہ نے فرمایا میری دلیل بڑھ کے میرا کملی والا آگے آؤ جے۔ عرض کی دی یا اللہ گل سمجھ نہیں آ رہی، کملی والے تیرے دعوے دی کی میں دلیل بن کے آؤ گے۔ اللہ نے فرمایا دنیا والے آؤ میری دلیل میرا کملی والا جے، آؤ آ کے میرے یار دی دید کر لو۔ میرا کملی والا وے کہ تہانوں مننا پہ جائے گا کہ مصطفیٰ ورگا ہی کوئی نہیں، خدا ورگا کون ہو سکتا ہے؟ کملی والے ورگا کوئی نہیں، پھر خدا ورگا بلا کون ہو سکتا ہے؟ اللہ نے فرمایا میرا دوسرا دعویٰ لا الہ الا اللہ، فرمایا میرا دعویٰ جے میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کی دیا اللہ تیرا دعویٰ کہ تیرے ورگا معبود کوئی نہیں۔ لوگاں نے پتھراں دے معبود بنا لے، لوگاں نے درختاں دے معبود بنا لے، لوگاں نے چاند ستارے تے سورج دی پوجا کر لئی۔ عرض کی دیا اللہ لوگاں نے اپنے ورگے انساناں دی پوجا کر لئی، اسی کیویں مننا گے رب ورگا کوئی نہیں۔ عرض کی دیا اللہ کدی ساڈے سامنے آ جا، اسی تینوں ویکھ کے من جائیے ساڈے رب ورگا کوئی نہیں۔ اللہ نے فرمایا دنیا والے آؤ میں کیویں سامنے آواں، فرمایا میری صورت کوئی نہیں۔ اللہ نے فرمایا لا تدرکہ الابصار، مینوں تے کوئی اکھ ویکھ ہی نہیں جے سکدی۔ عرض کی دیا اللہ جے تیری صورت کوئی نہیں اسی کیویں مننا گے تیرے ورگا کوئی نہیں۔ اللہ نے فرمایا دنیا والے آؤ میری اپنی تے صورت ہی کوئی نہیں، ایک تصویر انج دی بنا کے بھیج دینا وا، ویکھی اونوں جایا جے منی مینوں جایا جے، ویکھی اونوں جایا ویکھی انہوں جائے زندہ تاجدار ختم نبوت
اللہ نے فرمایا سونے تینوں انج دا بنا کے بھیجاں گے سامنے تو ہی رمے گا لوگ چہرہ مصطفیٰ دا ویکھدے رہن گے تے کلمہ خدا دا پڑھ دے رہن گے جنہوں سمجھ آئیے پھر بولے سبحان اللہ تے جنہوں نہیں آئی بلا دھڑک ہو کے کہہ دیا جے میں پھر دوبارہ شروع ہو جاؤں گا نوجوانوں اللہ نے اپنا کمری والا ماہی بنا کے بھیجے آؤ ایسے مہینے دے میں اللہ نے کملی والا بناؤ کے بھیجے آؤ اللہ نے بناؤ کے فرمایا کملی والے آؤ لوگاں نے منو بیکھنا رب دی تے صورت ہی کوئی نہیں فرمایا ماذاک دینے نہ والے آؤ ہن انج کر لینے آؤ زلف میں تینوں دے دیواں گا وچ قسم میں اپنی رکھ لیواں گا سونے اللہ پہ تینوں دے دیواں گا وچ بولی میں اپنی رکھ لیواں گا کملی والے آ کن تینوں دے دیواں گا وچ سمنا اپنا رکھ لیواں گا سونے اکھ تینوں دے دیواں گا وچ ویکھنا میں اپنا رکھ لیواں گا ہاتھ تینوں دے دیواں گا وچ پکڑ اپنی رکھ لیواں گا فرمایا سونے قدم تینوں دے دیواں گا وچ ٹور اپنی رکھ لیواں گا فرمایا سونے مکدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا وچ جلوے اپنے رکھ دیواں گا اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکچار یار ون بولو سبحان اللہ من رآنی فقد رعی الحق من رعی اللہ میرے نبی نے فرمایا جنہیں منوں بیکھیا انہیں حق نو بیکھیا کیونکہ اعلان نبوت میرے نبی نے فرمایا نا اللہ ایک کے لا تدرکہ الابصار لم یلد ولم یولد وحدہ لا شریک اے میرے نبی نے سانو دسیا رب تے کسے ہور نہیں نہ دیکھیا اللہ نے فرمایا سونیا تینوں انج دا بنا کے بھیجاں گے سامنے سونیا تو ہی رمیں گا لوگ چہرہ تیرا ویکھتے رہن گے تے کلمہ میرا بھی پڑھتے رہن گے اللہ فرمایا کملی والا تو میری دلیل بن کے آیا ہے دلیل بن کے آیا ہے گرامی قدر حضرات انہوں تھوڑا جا ہو رسان کراں برہان دلیل کنوں کہہ دے گئے اسی مرد جو اپنے کما کراں تو اپنے ڈیوٹیاں تو گھر جائیے تے ساڑھے گھر بیچے ساڑھی ماں ہوئے بیٹی ہوئے بہن ہوئے یا انسان دی بیوی ہوئے تے کھانا بنا کے رکھے نا تے بابا جی مرد کھانا کھا کے اینا ہی کہہ دے نا کہ کھانے دا بڑا مزہ آیا ہے کھانے دا بڑا مزہ آیا تے عورت راضی ہو جاندی خوش ہو جاندی ہے عورت نو پوچھا جائے کہ صرف کھانے دی کیتی ہے تے تو کیوں خوش ہو رہی ہیں عورت ہاس کے کہے گی جڑی ہانڈی دی جڑے سالن دی جڑے کھانے دی تسی صفت کر دیو میں بنا دی رہی ہوں اے میں بنایا سارا دن لگا کے میں بلا تشبیہ عرض کرنا اللہ نے اپنا کمری والا بنا کے بھیجیا تے ویکھن والے نہ ویکھ کے جدوں کہا نا واہ بڑا ہی سونا ہے بڑا ہی ساڑھا کمری والا بڑا ہی سونا ہے کہ عرشہ تے رب راضی ہو گیا عرض کیتے یا اللہ صفتاں لوگ نبی دیاں کر دیں راضی تو پہ آئے ہونا ہے اب آج آئے کہ جڑے نبی دیاں صفتاں پہ کر دینے بنایا تے میں آئے نا بنایا تے میں آئے نا میرا جی کرتا ہے کہ تسی ہون ماشاءاللہ بول بھی ہو سبحان اللہ ایک بار جے ہور بولو تے ادھا ترجمہ حضرت سخی سلطان بہور رحمت اللہ علیہ دے قلم تو کرائیے اچھا بولو سارے سبحان اللہ میں تقریباً تیسرا دن آ جاتا ہے گھروں باہر ہیں بھائی ایسی مسافر بھی ہیں پردیسی بھی سمجھو کل ایک تقریر سالم انٹرچینج کی تھی پھر دوسری تقریر رات جوہر آباد کی تھی پھر میں لاہور دے بالکل مغرب مشرق والی سائڈ تے ناروال اتھے دن دی تقریر کر کے آیا ہوں سدھا تہاڈی خدمت ہی حاضر ہاں تے کل الحمدللہ علی ذالک پنجتن پاک دے نام دیاں 5 تقریراں کل پھرنے 3 تقریراں غالباً لاہور نے 2 ناروال میں پھر کرنیاں نے انہیں کو سبحان اللہ دیو کہ میرا آؤندیاں جاندیاں سارا ہی گزارا ہی ہو جائے ہاتھ چک کے بولو گے بینو بڑا لطف آوے گا چک کے بولو سبحان اللہ عارفہ دے سلطان حضرت سخی سلطان بہور رحمت اللہ علیہ آپ نے ادھا بڑا مٹھا جاتے بڑا خوبصورت ترجمہ فرمایا پیرے باہوں ترجمہ فرماتے ہیں نارب عرش مولا نارب خانیم کا
هو إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. پیر باہوں فرماتے ہیں کہ نارب عرش مولا وایوتے نارب خانے کعبے ہو نارب علم کتابی لبے نارب فچے محراب ہو گنگا تیرتھ ومول نہ ملے اے مارے پینڈے بے حساب ہو پر جددہ مرشد او ملے باہو میرے چھٹ گئے کل عذاب ہو. ہن بولو سبحان اللہ. نہ رب عرش معلا تے نہ رب خانہ کعبے ہو. کسے نو کی پتہ سی رب کتے وسرے؟ اسی میلاد کیوں نہ منائیے؟ کی پتہ سی رب کتے وسرے؟ میرے کل فرقہ واری دی گل نہیں ہے، میں محبت دا پیغام لے کے پھرنا، مگر اپنا عقیدہ بیان کرنا تے میرے حق ہے نا. لوگ کہندے نے کیوں میلاد مناندے نے؟ ظالمہ اس نبی دے میلاد دیاں دلیلاں منگنا جس نبی دے آنکھیں لا کے تو اللہ نو ایک مننے بیٹھے. انہیں دیکھا رب کسے بھی نہیں. میرے نبی نے دسا کہ اللہ ایک کوئی ہے. اس نبی دی آمد دی خوشی تے دلیلاں منگنا جس نبی نے تینوں کلمہ پڑھایا. جیڑا محفل وچ سارے تو بعد جو آوے انہوں جگہ کتھے لب دیئے؟ آخر تے. اور جیڑا محفل وچ کدرے بھی سارے تو بعد جو آوے انہوں جگہ آخر تے میرے دیئے. اجے بھی پوچھنا میلاد منانا کتھے لکھے آئے؟ اے امت آئی ساریاں امتاں تو آخر تے جنت جے ساریاں تو پہلے جاوے گی. آئے اسی ساریاں تو بعد جو آتے جنت جے ساریاں تو پہلے جاویں گے. لوگ پھر بھی کہندے نے میلاد منانا کتھے لکھے آئے؟ اگر کوئی پوچھے نا کتھے لکھے آئے توجہ ہے نا. جے کو پوچھے کہ میلاد منانا کتھے لکھے آئے سادہ جا جواب. جے کو کہے نا کہ میلاد منانا کتھے لکھے آئے تو انہوں آکھے آجے ساڑھے مقدران چ لکھے ہوئے ساڑھے بختہ چ لکھے آئے ساڑھے مقدران چ لکھے آئے. اسی میلادیاں اسی میلاد کیوں نہ منائیے؟ سانو ملیا نبی سہارا ہو. اللہ نے کم و بیش 1,24,000 انبیاء دنیا تے بھیجے. سانو اللہ دی قدرت دا ارادہ بندہ تے نوح علیہ السلام دی امت وچوں رب پیدا کر سکدا سی. او دا ارادہ بندہ تے ابراہیم علیہ السلام دی امت وچوں اسی بھی پیدا ہو سکدے. او دا ارادہ بندہ تے نوح علیہ السلام حضرت سلیمان حضرت داؤد عیسیٰ علیہ السلام موسیٰ دے امتی اسی بھی بن سکنے ساں. اسی کو احتجاج کرنا سی پھر اسی موسیٰ دے عیسیٰ دے امتی بن جاندے تے کوئی اسی دھرنا دینا سی نہیں نا. ہن میلاد بنا کے اللہ دا شکر نہ ادا کریے یا اللہ تو اپنے کملی والے دا امتی تے غلام بنا کے بھیجے. گرامی قدر حضرات اسی میلادیاں ساڑھے بختہ چ لکھا ہے میلاد بنانا. آؤ میلاد شریف والی رات چونکہ کل دی رات جڑی صبح گزری میلاد شریف دی رات سی. کل پرسوں والی 12 اور 11 دی جڑی درمیانی رات سی. گرامی قدر حضرات آؤ میرا جی کرتا ہے کہ میلاد شریف والی کو ایک دو بات سناؤں. اے میں تے تانوں ایویں جگان ہی آیا اصل خطاب تو سب بعد وچ سننا ہے. بابا جی انشاءاللہ تشریف لے کے آ رہے ہیں. میں نام تصویر بھی زیارت بھی کیتی ہے. میں تے تانوں بات جگاون آیا کہ سویا جناب بڑے بزرگ آ رہے نے.
اچھا بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، میلاد منانا کتھے لکھے ہے؟ ساڑھے بختاں چ لکھے ہے، ساڑھے نصیباں چ لکھے ہے بس۔ آؤ میں ایک دو بات میلاد شریف والی سناواں، چونکہ ماہ مکرم ہے نبی کریم دی ولادت طیبہ دا۔ نبی کریم دی امی جان دا نام سجدہ آمینہ رضی اللہ تعالی عنہا، حضور دے ابو جان دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ۔ میرا جی کردا تھوڑا جا تعارف میں پیش کر کے جاواں، اونج تے سارے نوں پتہ ہی نبی کریم دی امی جان مدینے چ پیدا ہویاں تے حضور دے ابو جان مکے چ پیدا ہو گئے۔ اے جڑے مدینے والے نے نا، اے میرے نبی دے نانکے نے۔ گل ایتھے نہیں مکدی، میرے نبی دے ابو جان دے نانکے بھی مدینے والے نے۔ ایتھے گل نہیں مکدی، میرے نبی دے دادا جان دے نانکے بھی مدینے والے نے۔ اے جڑا محلہ بنو نجار دا سی نا، جتھے نبی کریم ہجرت فرما کے آئے سن، اے نبی کریم دا خاندان نانکا محلہ سی۔ سجدہ یامینہ مدینہ طیبہ چ پیدا ہو گئیاں تے نبی کریم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ مکہ المکرمہ چ پیدا ہو گئے۔ ایک واقعہ بڑا خوبصورت ملتا ہے، میں اکثر سنانا، میرا جی کردا تہانوں بھی سنا دیواں۔ نبی کریم دی امی جان دا بچپن ہے تے مدینے دیاں گلیاں نے۔ کدی کدی مدینے ایک عورت ہوندی ہے جدا نام ہے سودا بنت زہرا، جڑی رنگ دی کالی ہے تے او دیاں اکھیاں نیلیاں نے۔ اے نجومی عورت ہے، کاہنہ عورت ہے، اے کول اتنا علم نجوم ہے کہ لوگاں دے بچیاں دیاں ہتھاں دیاں لکیراں ویکھ کے نا تے تقدیراں دس دیندی ہے۔ چونکہ نبی کریم دی ولادت طیبہ تو پہلے دی بات ہے، اجے میرے نبی دی امی جان دا بھی بچپن ہے۔ انہیں جدو مدینے آنا تے مدینے اعلان ہو جانا کہ نجومی کاہنہ سودا بنت زہرا آ گئی جے، اپنے بچیاں نو جنہیں جنہیں تقدیراں پوچھنیاں نے جمع کر کے لے آؤ تے لکیراں دکھائی جاؤ تے تقدیراں پوچھی جاؤ۔ اس نجومی نے سارا دن مدینے دے بچیاں دے لکیراں بے کے دسنیاں، اے بچہ بڑے ہیں ہو کہ نا اے بنے گا، اے میرے علم دے مطابق اے بنے گا، اے دی لکیر دس دی اے بچہ اے بنے گا، سارا دن انہیں تقدیراں دسنیاں۔ نوجوانوں سجدہ یامینہ فرما دی نے میں اپنی سہیلیاں دے نال بیڑے چ پئی کھیڈنی آؤں۔ ایک دن اچانک آواز آئی سودا بنت زہرا پھر آ گئی جے۔ مدینے والے بچیاں نو گودی چ اٹھا کے لائنہ بنا کے کھڑے ہو گئے۔ سودا بنت زہرا ایک ایک کر کے بچیاں دی لکیراں ویکھ کے تقدیراں دسی جا رہی۔ سجدہ یامینہ بھی ویکھا ویکھی قطار چ کھڑیاں ہو گئیاں، ہولی ہولی سجدہ یامینہ دی بھی واری آ گئی۔ سودا بنت زہرا نے سجدہ یامینہ دے ہاتھ دی لکیر ویکھی، اے دیاں اکھیاں چ اتھرو آ گئے، رو کے کہنے لگی مدینے والے آؤ اے بچی کون ہے؟ لوگ کہنے لگے وہاں بن عبد مناف دی بیٹی آمینہ ہوئی۔ لوگ کہنے لگے تو کیوں پئی پوچھنی ہے؟ کہنے لگی یہ بچی کوئی عام بچی نہیں، کہنے لگی ہادی النذیرہ او تلید النذیرہ، کہنے لگی میرا علم آخدہ جے اے بچی آیا آپ نبی بنے گی یا نبی دی ماں بنے گی؟ اے بچی یا آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی؟ سجدہ یامینہ بچپنے چ مشہور ہو گئی سن کہ آمینہ تے کسی نبی دی ماں بنے گی۔ گرامی قدر حضرات، ادھر سجدہ یامینہ مدینہ طیبہ سے جوان ہو گئی، ادھر مکہ المکرمہ چ حضور دے ابو جان حضرت عبداللہ بھی جاگ دے ہو نا، بس جاگ دے رہا جے، نبی دے عشق وچ جاگ دے رہا جے۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ بھی جوان ہو گئے۔ نبی کریم دے دادا جان فرماتے رہے کہ میرا پتر عبداللہ میرے بیڑے چ جوان ہویا نا، تے میرے 10 پتر تے 10 وچوں ساریاں تو چھوٹا بھی عبداللہ، سونا بھی عبداللہ تے لاڈلا بھی عبداللہ ہے۔ حضور دے دادا جان فرماتے رہے میرے بیڑے چ میرا پتر عبداللہ جوان ہے، تے ایک رات میں طواف کعبہ کیتا۔ اللہ تانوں بھی سارے نو لے جائے، اس محفل دے صدقہ ہی لے جائے۔ آپ نے طواف کعبہ کیتا تے تھک کے تے حتیم کعبہ چ لیٹ گئے۔ نبی دے دادا جان فرماندے نے حتیم کعبہ چ میں لیٹیا تے میری اکھ لگ گئی تے سونا جا بابا میری خواب وچ آیا۔ میں دعا کراں گا یا اللہ جڑا اج تیرے گھر وچ بیٹھ کے اچھا بولے سبحان اللہ، او بابا اج ہی اودی خواب وچ بھی آ جائے، گونج پہ جائے، تواڈے پہاڑ گواہ ہو جان کے میلاد ہو رہا تے سنی سبحان اللہ بول کے جا رہے نے، انج دی بولو سبحان اللہ۔ نبی دے دادا جان فرماندے نے میری خواب وچ ایک سونا جا بابا آیا۔ ان بابا کی پیغام دے کے گیا، سنا دے وہاں؟ یہ میں نے سنایا جاندہ بھائی، تسی بولے نہیں تو میں سنائی دینا سی۔
نوجوانوں نبی کریم دے دادا جان فرماتے نے بابا آنکھ کہن لگا عبد المطلب پترا جدوں صبح تیری آنکھ کھول جے اپنے پتر عبداللہ نو تیار کر لئی نال چند قریشی سردار لے کے مدینے آ جئی مدینے چ وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہو گئی آؤ اپنے پتر دا نکاح آمینہ دے نال کرن مدینے آؤ جاؤ فرماتے نے بابا مینوں صدا دے کے ٹر پیا میں عرض کی دی بابا میں تے ٹر جاواں تسی کون ہو اس بابے نے مڑ کے پھر ویکھے آؤ بابا کہنے لگا پترا تو میں نے پہچانیا کوئی نہیں عرض کی دی بابا جی میں نہیں پہچانیا تسی کون ہو بابا کہنے لگا عبد المطلب پترا میں نے غور نال ویکھ لے میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ میں 70,000 نبیاں دا بابا علماء فرمایا یا 40 تے یا 70,000 نبیاں دا دادا لگ دے اللہ دا نبی ابراہیم خلیل الہی علیہ السلام گرامی قدر حضرات رشتہ لے کے نبی ابراہیم آئے نے تسی بول دے رہو گے تے میں بول دے رہوں گا میں نے انتظامیہ نے ٹائم نہیں دسے اب جدو ٹائم ہو جائے گا میں نے بالکل محبت نہ پورا گھنٹہ ہو رہا واہ واہ ماشاءاللہ سلامت روز گرامی قدر حضرات چلو ہون بولو محبت نہ سبحان اللہ ادھروں میں نے حکم ہو گیا تو ہون میں نے تو آڑے حکم دے انتظار رہی اب تسی بولی جاؤ گے الحمدللہ میں بھی بولی جاؤں گا رشتہ آ گیا رشتہ لے کے 70,000 نبیوں دا دادا اللہ دا نبی ابراہیم آیا کسے دا رشتہ کوئی کراوے کسے دا رشتہ کوئی کراوے کسے دا پنڈ دا چودھری کراوے کسے دا کوئی کراوے اس رشتے دی گل میں کیوں سناواں جڑا رشتہ لے کے اللہ دا نبی ابراہیم خلیل الہی آپ آئے نے فرماندے نے صبح میری آنکھ کھل گئی میری آنکھ کھلی تھی اپنے پتر عبداللہ رو میں تیار کیتا تے نال چند اپنے رفقا لے کے تے مدینے وال ٹر پے مدینے وال ٹر پے میں دعا کراں گا اگلے سال ایسے ہی محفل ایک عمرے دا ٹکٹ ہوئے سارے کہو آمین فرماندے نے کہ جدو مدینے وال ٹرے نا تے نبی دے دادے دے نانکے بھی مدینے سن میں پہلے عرض کر بیٹھا انہیں اپنے نانکے آ گئے آکے تے مدینے والے نو کہنے لگے کہ وہب بن عبد مناف کون ہے میں او دے گھر جانا ہے مدینے والے کہنے لگے کہ تو آڑا بچپن مدینے گزرے آئے تے تو انو یاد ہے تو آڑے بچپن دا یار ایک وحیب بن عبد مناف ہوندہ سی فرمان لگے ہاں میرا ایک یار ہے سی جدہ نام وحیب سی لوگ کہنے لگے وہب وحیب دا ہی تے چھوٹا بھائی ہے پرانا تعلق نکل آیا پرانی رشتہ داری نکل آئی پرانا تعلق واقفیت جاگ گئی فرمان لگے میں وہب دے گھر جانا ہی لوگ نبی کریم دے دادا جانو تے ابو جانو وہب بن عبد مناف دے گھر لے کے آئے لوگ کہنے لگے جی آؤ نہ دا بیڑا ہے ان کعبے دا متولی بابا مدینے آیا ہے ایتھے تو آڑے پینڈ جے کو سید زادے ماشاءاللہ شاہ صاحب تشریف فرمان تو انہوں نمازاں بھی پڑھا دے رہے امام مسجد بھی نے تو اسی بڑے مقدرہ مالی ہو بختہ مالی ہو سید زادے دے پیچھے تو اسی 5 نمازاں پڑھ دے کسی دا پیر و مرشد تشریف لے کے آ جائے تے پورے پینڈ جو وقت پہ جاندہ ہے کہ میرے پیر آ رہے ہیں اس ویلے مدینہ چ کی عالم ہوئے گا خوشی دا جدو لوگاں نو پتہ لگیا ہوئے گا کہ کعبے دے متولی تے قریشی چودھری مدینے آئے نے اور نبی کریم دے دادا جان نبی دے نانے دے بوئے تھے آ گئے نوجوانوں جڑے میرے نبی کریم دے نانا جان نو پتہ لگیا کعبے دا متولی بابا آئے مدینے والے نو پتہ لگیا قریشیاں دے سردار آئے نے مدینے والے بڑی خوشی منائی جا رہے نبی کریم دے نانا جان بڑی خدمت کری جا رہے بڑی آؤ بھگت کر دے رہے بڑی مہمان نوازی ہوندی رہی سارا دن بڑے تکلفات کر دے رہے جڑے والے شام پہ گئی ادھر مدینے والے بہ گئے سامنے مکے والے بہ گئے نبی دے نانا جان نے ہاتھ جوڑ لے عرض کی دل پالا عجب مدینے کدھر آیا سے نبی دے دادا جی فرمان لگے وہب بن عبد مناف میرا پتر عبداللہ بیٹھائی پورے عربہ چیٹا سونا نوجوان کوئی نہیں میں سن کے آیا ہوں تیرے بیٹے چھ تیرے بیٹی آمینہ بھی جوان ہو گئی آؤ مینوں اپنی آمینہ دا پتر عبداللہ واسطے رشتہ دے دے میں اپنے پتر دا رشتہ تیری آمینہ واسطے لینے آیا ہوں
میں تیری بیٹی دا رشتہ لینے آیا رشتہ دے دے نبی دے نانے نے سنیا رو کے عرض کی دلہ تے پالا میری آمینہ آج بھی تو ہاڑی ہے کل بھی تو ہاڑی ہے میری تے بیٹی آمینہ ہے ہی تو ہاڑی دھی ہے نبی دے دادا جی فرماؤں لگے وہاب بن عبد مناف تیری میری پہلی ملاقات ہے لوگ پہلی ملاقات جو دھیاں دے رشتے نہیں دیں دے لوگ منڈے دا کردار پوچھ دینے لوگ برادری دے رسم و رواج پوچھ دینے تو دے پوچھی آئی کوئی نہیں پہلی ملاقات جو رشتہ دئی جا رہے ہیں نبی دے دادا جاؤن فرماؤں لگے وجہ کیے نبی دے نانے نے عرض کی دی بابا جی میں کی میں نہ رشتہ دے ماں جڑا اللہ دا نبی ابراہیم خواب وچ تینوں ملیا سی 8 دن گزرے نے مینوں بھی مل کے گیا مینوں بھی مل کے بسم اللہ بسم اللہ بسم اللہ ہن بولو سارے سبحان اللہ اسے ہی مجلس دے اندر وقت تے تقاضیاں تے رواجات دے مطابق نبی کریم دی امی جان دا تے ابو جان دا نکاح ہو گیا بھئی ہون جڑے باہر بیٹھے نے جڑے اندر بیٹھے نے جڑے کھڑے نے جنہوں نبی دے ماں باپ دے نکاح دی خوشی ہے نا بزرگاں نو میں نہیں کہاں گا علماء نو سادات نو نہیں کہاں گا باقی جنہوں اس نکاح دی خوشی محسوس ہوئی ہاتھ چکے نعرہ مار کے بولے سبحان اللہ ادھر نکاح ہو گیا ایمانداری نال دسو جس برات دا دلہا عبداللہ تے دلہن آمینہ ہوئے براتی فرشتے بان کے نہیں آئے ہوئے گے نکاح ہو گیا سجدہ آمینہ فرماندے نے نکاح ہو گیا تے برات 3 دن تک مدینے رہی دیکھو میں ایک محفل جو 2 خوشیاں سنا چلے ہیں نبی کریم دے والدین دی شادی اور حضور دی ولادت پاک وال میں تو انہوں لے کے ٹوٹ پیا فرمان دینا کہ 3 دن تک برات مدینے رہی تے برات مڑ جدو مکے وال واپس ٹوری تے میں دلہن بن کے نال ہی جا رہی ٹوری برات جدو مڑ مکے آئی نا سجدہ آمینہ فرمان دینا کہ میں اپنے بختہ تے ہور بھی ناز کران کہ آمینہ جڑے بیڑے بچوں آئی سا وہ بھی سرداران دا گھر سی مدینے دے سردار سن تے جڑے بیڑے بچ تیری شادی ہوئی ہے یہ بھی سرداران دا ہی گھر ہے وہ مدینے دے سردار کل کائنات دے سردار نے ایتے کائنات دا ایسا معزز گھرانہ سی کہ لوگ انہاں دی گلی چو گردن جھکا کے گزر دینے کیونکہ کعبے دے متولی دا ویڑا سی نا ان شادی ہو گئی تے دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں اج کسے چودھری دے بیڑے شادی ہوئے کسے ایم پی اے ایم این اے دے بیڑے سے شادی ہوئے تے کئی مہینے رسمہ تے رواج تے شگر نہیں مک دے اس ویلے عربہ چکی خوشی دا عالم ہوئے گا جدو کعبے دے متولی بابے نے اپنے پتر عبداللہ دی شادی مدینے کی تھی ہوئے گی عربہ چکی چاہ چڑے ہوئے گے شادی ہو گئی مگر کاتب تقدیر نو کچھ اور ہی منظور ہے تقریباً 3 مہینے اجے شادی نو گزرے تے نبی کریم دے دادا جان نے اپنے بیٹی عبداللہ نو بٹھایا فرمان لگے عبداللہ پتر جی بابا جی فرمان لگے تسی جوان بھی سو ہون تو آڑی شادی بھی میں کر دیتی ہے عرض کیتی بابا جی حکم ہوئے فرمان لگے تو آنو پتہ ہے کہ میرا ہر سال قافلہ ملک شام جاندہ ہے کاروبار تجارت واسطے جی بابا جی تے نبی دے دادا جی اپنے پتر نو کہنے لگے میرا جی کرتا ہے کہ اس بار تسی قافلہ لے کے جاؤ کاروبار دیکھو توجہ دیو نبی کریم دے بابا جان تے تیار ہو گئے تے حضور دی امی نو خبر ملی تے پردے چ رومن لگ گئیاں حضرت عبداللہ نو خبر ملی کہ آمینہ رو رہی ہیں تے آ کے فرماون لگے آمینہ کیوں رونی ہے 3 مہینے دی گل 1 مہینہ جاندیاں لگنا ہے مڑ مہینہ آوندیاں لگنا تے ایک وچ والا مہینہ اتھے ٹھہر کے کاروبار کرنا ہے تے میں آئی جاواں گا سجدہ آمینہ رو کے کہنے لگے میں منع تے نہیں کیتا بابا جی دا حکم ہے مگر میں بھی کی کرا میں تے تانوں رج کے اجے ویکھیا بھی نہیں ہے اجے تے چند مہینے دی شادی ہے تے تسی ایڈی دور ٹر چلے ہو سجدہ آمینہ نے روندیاں حضرت عبداللہ نو الوداع آکھیا ادھر حضرت عبداللہ شادی تو تقریباً 3 مہینے بعد ہی اجے بات قافلہ لے کے ملک شام وال ٹرے پہلے دن قافلہ ٹریا تے پہلے دن سجدہ آمینہ نے واپسی دیاں اڑیکاں لگا لیاں کہ میرے عبداللہ کدوں واپس آمن گئے کہ کدوں میں اپنے عبداللہ دے مکھ دی دید کران گی قافلہ ٹر پیا ایتھے میں تے 2 طرح دی روایت پڑھی ہے جڑی بھی درست ہے
پہلی روایت ہے کہ ملک شام جاندے رستے چ مدینہ سی تے حضرت عبداللہ مدینے رک گئے کہ سسرال بھی نے شادی بھی اتھے ہی ہوئی ہے نانکے بھی لگ دینے تے جاندے میرے جاواں رستے چ دوسری روایت ہے کہ کاروبار تو فراغت لے کے سامان بیچ کے واپس آ رہے تے خیال آیا کہ کاروبار بھی سمیٹیا گیا تے رستے چ مدینہ تے جاندے مل جاواں سفر بڑھائی آپ مدینہ تجبار رکے تے حضور دے ابو جان و مدینہ تجبار چ بخار ہو گیا بخار دی شدت ہو گئی ادھر مکے والے اڑیک دینے کہ عبداللہ قافلہ لے کے گیا تے واپس آن والے ادھر مدینہ تجبار حضرت عبداللہ نو اتنی شدت دا بخار ہویا اتنی شدت دا بخار ہویا کہ بخار دی شدت نال عبداللہ مدینہ فوت ہو گئے نبی کریم دے ابو جان چند مہینے شادی ہے تے شادی تو چند ماہ بعد مدینہ تجبائی وصال فرما گئے مدینے والے نے تے نانکے والے نے حضرت عبداللہ دی قبر مدینہ پاک ہی بنا کے تے مکے پیغام بھیجیا کہ جا کے دس دیو کہ عبداللہ مڑ کے کدی بھی مکے نہیں ہونا ادھر حضرت عبدالمطلب بابا جی باہر کھڑے تھے کسی نے آ کے دسیا بابا جی پتر دیاں راواں پہ ویکھ دیو پتر نے نہیں جی ہونا اتے مدینہ تجبہ فوت ہو گئے انہوں نے قبر اسا مدینے بنا دیتی میں پیغام دینا آیا ایمانداری نال دسو جس بابے دے 10 پتراں چوں ساریاں تو سونا بھی عبداللہ ہوے لاڈلا بھی عبداللہ ہوے تے چند مہینے اس پتر دی شادی نو اجے گزری ہوون تے اس پتر دی خبر ملے کہ بابا تیرا پتر وصال کر گیا اس بابے تے کی گزری ہوے گی حضرت عبدالمطلب روندے روندے گھر آئے تے سجدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے تے رو کے کہنے لگے آمینہ بیٹی دیے اڑکیا نہ کر رویا نہ کرتے ہمیں انتظار نہ کر دی رہا کر سجدہ آمینہ نے بابے وال دیکھا تے کہنے لگے بابا جی ہویا کی ہے بابا جی عبدالمطلب رو کے کہنے لگے جڑے عبداللہ دیاں اڑیکا کرنی انہیں اونا کوئی نہیں تیرا یا عبداللہ بھی چھوڑے دے کے چھاڑ کے ٹر گیا میرے پتر دا مدینہ تجبہ سے وصال ہو گئی بیٹی نہ اڑیکیا کر سجدہ آمینہ فرما دینے میں تے اج رج کے دیکھیا بھی نہیں سی فرما دینے میں سنیا تے میرے دل دی امیج میں دنیا ہی اجڑ گئی میرے تے دل دی امیج میں دنیا ہی اجڑ گئی میاں صاحب رحمت اللہ علیہ ارشاد فرما دینے ٹر گئے نے ٹر گئے نے دلدار دلا دے تے وقت نہ چوکے مہارا اجڑی بستی اور نظری آوے او کنڈ دیتی جد یارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا سجدہ آمینہ دینے بھی روندیاں نے رات بھی روندیاں نے دینے بھی اڑیکاں کر دیاں نے سجدہ آمینہ یدی یدی رات ویلے عبداللہ نو آوازاں دیندیاں نے نوجوانوں فرما دینے روندیاں روندیاں رجب دے مہینے دی جمعے دی رات آئی تیرے نبی دی امی جان فرما دیاں نے یدی رات ویلے میں عبداللہ دی یاداں چ روندیاں میں سو گئی ایک سونا جے بابا میری خواب وچ آیا بابا کہنے لگا بیٹی رویا نہ کر سجدہ آمینہ کہنے لگے بابا میں روانا تے کی کراؤں ویکھ لا میرا عبداللہ ٹر گیا بابا 3 مہینے دا کہہ کے عبداللہ چھڑ کے ٹر گیا میں دنے بھی رونیا رات بھی رونیا بابا کہنے لگا بیٹی تو رویا نہ کر میں تے تینوں مبارک دین آیا سام سجدہ آمینہ نے بابے والا ویکھے آؤ رو کے کہنے لگیا بابا جدہ عبداللہ ورگا سائیں بھی چھڑ دے اور سائیں آمینہ نو کہا دیا مبارک دینے آئے تے بابا پیار دے کے کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دین آیا ماں تو محمد دی ماں بننے والی میں تینوں مبارک دینا یا اللہ دے آخری نبی دی ماں بننے والی فرما دیا نے بابا مبارک دے کے ٹر پہ آؤ میں پوچھیا بابا تو کون ہے
بابا کہن لگا آمینہ بیٹی منو غور نال ویکھ لے میں اللہ دا نبی آدم علیہ السلام میں اللہ دا نبی شفیع اللہ آدم یا علی آؤ بھئی نوجوانوں میرے نبی دی امی جان فرما دینا کہ میرے پتر دی پہلی مبارک لے کے اللہ دے نبی آدم شفیع اللہ تشریف لے کے آئے خواب چھے فرما دینا سے رات میں ستی سان تے میں نے دکھا نال نیند نہیں سی ہوندی چند مہینے دی شادی سی تے میرے عبداللہ میں نے چھاڑ کے ٹر گئے فرما دینا رات ستی سان تے میں نے نیند نہیں سی ہوندی تو جب نیند آ گئی تھی بابا انج دی مبارک دے کے گیا صبح اٹھی سان تے ہر پاسے خوشیاں دے پہاڑی نظر آ رہے نبی کریم دی امی جان فرماتے نے پھر میرے واسطے سارے منظر کائنات دے بدلے نے فرماتے نے آج میں اپنے گھر بیڑے چپیرا تے میں حیران رہ گئی کہ جیڑا پتھر میرے پیران دے تھلے ہوندے نا آج میں نے چبدا ہی نہیں آج میں نے پتھر نہیں چبدے فرمان دینا میں حیران ہاں کہ میں پتھران تے پیر رکھنی ہوں تے پتھر پگل کے موم بنی جا رہے سجدہ یامینہ نے ایک پتھر وال وے کے تے حیران ہو کے کہہ لگیاں ہو رہے انہاں نو اج کی ہو گئے اج پتھر چوبدے نے پگلی جا رہے ایک پتھر زبان حال وچ بول کے کہنے لگا یامینہ ساڑھے پگلن تے حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہیں ذرا سونا یا لیندے بڑیاں پگل جانا ہے بڑیاں پگل جانا ہے ذرا تیرا پتر کمری والا یاد ہی جائے گرامی قدر حضرات سجدہ یامینہ فرماندے پھر میرے واسطے ساری کائنات دے منظر ہی بدل گئے جدو میں آدم علیہ السلام نے مبارک دیتی سجدہ یامینہ فرماندے نے ایک دیاری میں بازار جانا پہ گیا فرمادیاں نے میں گلی سے جا رہی سامنے تو جانورہ دا اجڑے آ رہے آؤ فرمادیاں نے سامنے تو جانورہ دا اجڑے آ رہے آؤ جانورہ دا ججد نے جدو میرے بل بیکھے آؤ فرمادیاں نے جانورہ نے پھاٹ کے رستہ بنا دیتا انہیں جیڑا جانور رستہ نہیں دیندہ نال دا جانور دھکا مار کے کہندے او بیلیا پیچھے ہٹ جا انہوں راہ دے بیک نبی دی ماں پیوں دی دے ویکھ ساڑھے نبی دی ماں پئی آ رہی فرماندے نے پھر وقت گزردا جا رہا نبی کریم دی امی جان فرماندے نے وقت پھر گزردا جا رہا ربیع الاول شریف والا ماہ مکرم آ گیا ایتھے سبحان اللہ باندھی سی تسی بولے نہیں بولو سبحان اللہ فرماندے نے پھر ربیع نور شریف والا ربیع الاول شریف والا ماہ مکرم آیا نا سجدہ یامینہ فرماندے نے جدوں 12 ربیع الاول والی رات آئی او یار بولو دے صحیح سبحان اللہ فرماندے نے جدوں 12ویں دی رات آئی تے رات جا رہی تے دن آ رہا رات بھی سی دن بھی سی رات جا رہی تے دن آ رہا اللہ دی قدرت دا ارادہ بندہ تے رب اپنا یار نو رات دیا طریقیاں وچ بھی بیچ سکدا سی رب دی قدرت دا ارادہ بندہ تے اپنا یار نو دن دے اجالیاں وچ بھی بیج سکدا سی مگر اللہ فرمایا سونے تین ادو نہ بیجاں جدوں رات بھی ہوئے تے دن بھی ہوئے رات بھی جدوں ہوئے تے سونے دن بھی ہوئے تے رات سارے سنیاں ماما دے سنی پتر اپنی مسجداں چ محفلاں کردے رہن تے 12ویں دا دن چڑھے تے جلوس دی شکل وچ اپنے محلیاں چ تیرے نام دے نعرے ماردے رہن رات بھی برکت والی تے دن بھی عظمت والا بن گیا رات سارے جاگنے آنے تے دن ایسے جلوس تے لنگر پکا کے بن رہے ہیں گرامی قدر حضرات سجدہ یامینہ فرماتے ہیں کہ رات جا رہی تے دن آ رہا رات بھی سی تے دن بھی سی تے جیڑا دن آ رہا سی نا وہ پیر دا دن سی کیڑا دن سی بھئی جیڑا کسے پیر دا مرید نا وہ روند نہ مارے وہ ایمانداری نال بولے کیڑا دن سی ہاتھ چک کے کیڑا دن آ رہا پیر دا دن آ رہا
سجدہ یامینہ فرماندے نے کہ اگوں دن پیر دا آ رہا تے 12 ربیع الاول دی رات جا رہی تے دن آ رہا تے مینوں ایویں محسوس ہویا کہ جویں ہنے میرے پتر دی ولادت دا ویلا بالکل قریب آ گیا. فرماندے نے مینوں آثار نظر آئے کہ میرے بچے دی ولادت دا ویلا آ گیا ہے. فرماندے نے میں گھر وچ جا کے جاتی ماری تے میرے گھر وچ اج میرے تو سوا ہے بھی کوئی نہیں. اودی ایک وجہ اے سی کہ نبی کریم دے دادا جان سارے گھر والے نوں نال جا کے تے کعبے دی ایک دیوار بنا رہے. ادھر بیت اللہ دی ایک دیوار بنا رہے تے کعبہ تے نال ہی ہے نا. جنہیں دیکھیا انہاں نوں چوکھا پتہ تے جنہیں نہیں دیکھیا اللہ اس محفل دے صدقے اسے سال اپنے گھر دی دید نصیب فرماوے. صفا مروہ والے دروازے تو طواف کعبہ کر کے تے اسے بوئے چو باہر نکلی نا. صفا مروہ والے دروازے سامنے گھر ہے جتے حضور دی ولادت پاک ہوئی. سجدہ یامینہ فرماندے نے میرے گھر وچ اج ہے بھی کوئی نہیں تے مینوں ایویں لگا جویں بچے دی ولادت دا ویلا بھی بالکل قریب آ گیا. نوجوان سجدہ یامینہ نے رو کے آؤ سامان ول ویکھے آؤ رو کے عرض کیتی یا اللہ دنیا دی کوئی عام ماں بھی ہوے بچے دی ولادت ویلے کوئی نہ کوئی خدمت لئی آئی جاندا ہوئے. یا اللہ میں کوئی عام ماں نہیں میں تیرے نبی دی ماں. یا اللہ میں تیرے کملی والے دی ماں. آج میرے گھر وچ کوئی نہیں آج میری خدمت واسطے کوئی نہیں. سجدہ یامینہ فرماندی نے میں رون لگی. اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی. 4 اونچے لمبے قد دیاں یا عورتاں اندر آئیاں انہاں وچوں جڑی ساریاں تو وڈیری سی میرے قریب آ کے کہن لگی آمینہ روویں نہ میں آدم دی بیوی حوا آئی آؤ. ایک کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آئی آؤ. ایک کہن لگی میں فرعون دی بیوی آسیہ آئی آؤ. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آؤ. میں نبی عیسیٰ دی ماں مریم آئی آؤ. سجدہ یامینہ کہن لگی تسی کدھر آئی آؤ جے عورتاں کہن لگی یامینہ اج اپنے مقدرات ناز کرنی ماں محمد دیاں دائیاں بن کے آئی آؤ. اج ناز کریے بولو سارے سبحان اللہ. فرماندے نے 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں. ایک آدم علیہ السلام دی بیوی ساڑی اماں حوا, ایک حضرت ابراہیم علیہ السلام دی بیوی اماں سارا, ایک فرعون دی نیک بیوی آسیہ تے ایک عیسیٰ علیہ السلام دی امی جان حضرت مریم آ گئی. نبی کریم دی امی جان فرماندے نے 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور, خارج منی اچھا بولو خارج منی نور. میرے نبی دی ماں فرماندے نے کہ میرے چو نور نکلیا یعنی میں نور نو جنم دیتا ہے. میں نور نو جنم دیتا ہے. میرے نبی دی امی جان دا فرمان ہے. چلو میں تے خطیب بھی نہیں بس ہے نبی دی نعتاں پڑھنے والا. میری کوئی نام مننے ہوتا جاندہ کچھ نہیں ہے. علماء بیٹھے بالخصوص سادات بیٹھے نہیں. چلو سادات تو علاوہ جڑا علماء دی بھی نام مننے انہاں دا جاندہ کچھ نہیں ہے. مگر رب کعبہ دی قسم میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم بھی اٹھا کے کہاں گا جڑا ساڑھے نبی دی امی دی نام مننے او دے پلے رہندہ ہی کچھ نہیں ہے. نبی دی امی جان دا فرمان ہے کہ میں نور نو جنم دیتا میرے چو نور نکلیا خارج منی نور. فرمان دینے پھر میرا پتر کملی والا نور خدا بن کے نہ تے میری گودی چاہ گیا. ہن بولو سارے خوشی نال بولو سبحان اللہ. ہر پاسے رولا پہ گیا دور دنیا تو اندھیرا ہو گیا بھئی دور دنیا تو اندھیرا ہو گیا کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا کہ ہوٹ
حاضرین والے قرب و جماعت و امن والے ہن میلاد میں کلیاں نہیں جے پڑھنا جڑا جڑا نبی دا میلاد میلادی بن کے سننے آئے اپنے دوواں ہاتھاں دے جھنڈے بناؤ لے آؤ سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا شرمان والی گل کوئی نہیں آ گیا سونا سویرا آ گیا نہیں بھائی نہیں میں جے تسا سارے نہ پڑھیا یقین کرے جے میں لاہور داتا دے نگر تو آیا تو میں نے واپسی تک دکھ رہے گا کہ بندے نے آخر تے بھی نہیں پڑھیا چونکہ میرا ذوق اس طرح ہے کہ نہ میں چپ کر کے بہنا تے نہ الحمدللہ میں بہن نہیں دینا میں پڑھ کے اپنے مقدر بلند کرنے تسا پڑھ کے اپنے بخت بلند کرو جنہوں نہیں بھی آندہ جو نبی دا نام خان بن دے ہے بھی پنجابی یہ آ گیا سونا سویرا ان جنہوں یقین ہے نا کہ کائنات ان نور دا چانن تائیں ہویا جدو ساڑا کملی والا آیا تے بزرگانوں علماءوں میں بالکل نہیں کہاں گا چلو جد تک میرے ہاتھ بلند رہنا اس طرح تسی بھی سارے نبی دی عزت اس طرح کر کے نبی دے ملاد تو ہاتھ قربان کرو اس طرح سارے بار والے بھی جیڑا جیڑا جتھے کھڑا ہے جتھے بیٹھا ہے ہاتھاں دے جنڈے بنا کے نا بالکل اس طرح جنڈے میں دعا کروں گا یا اللہ جیڑا ہاتھ بلند کرے تو تے بخت بلند کر دے اس طرح لہرا کے پڑھو آ گیا سونا سویرا گونج پیجے آ گیا سونا سویرا ہو گیا ساڈا آ گیا آئی تے پیغام دینا یا دنیا والے آ گیا سونا سویرا ہو گیا نبی کریم دی اماں جان فرما دیا نے ادھر میرا پتر میری گودی چی آ گیا اینا نور میرے پتر دا چمکیا فرما دیا نے میں مکے سے بیٹھی آؤں فرما دیا نے میں بے کے حیران رہ گئی منو ملک شام دے محلات نظر یارے کیونکہ آ گیا اونا سویرا یا رسول اللہ مرحبا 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 یا نبی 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 آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا ساڑا سونا سویرا زندہ باد لو بھی بابا جی حضور تشریف لے کے آگے میں پہلے تو انہوں عرض کی تھی کہ میں تقریر نہیں میں تو انہوں جگان واسطے بیٹھا ہاں کہ بزرگ آ رہے نہیں تے جاگ کے رہا جی 2-4 مرتبہ پڑھائیے تے پھر میں زیارت بھی کرنی سامنے بیٹھ کے آ گیا سونا سویرا جے تسی ہون بھی نہ بولو تے علماء ٹر جانا میرے استاد محترم آسی صاحب کو لو بابا جی نے کہنا پتر بڑی دور آیا سی مگر بندے نہیں بولے آ گیا سونا سویرا ہاتھ چکے 3 مرتبہ پڑھئے تو پھر انشاءاللہ یار زندہ صحبت باقی اس طرح ہاتھ بلند کرو اٹھاؤ جنڈے بنا کے نا آؤ سارے گونج پا دئیے آ گیا سونا سویرا ساڈا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا
سویرا ہو گیا نوجوان میرے نبی اپنی امی جان دی گود وچ آ گئے میرے نبی دی پھپھو صفیہ فرمادیاں نے اچانک سبب نال میں بھی آ گئی فرمادیاں نے میں ویکھیا کمرے چ دیوا بھی پیا بلدا ہے مگر دیوے دی لو نظر ہی کوئی نہیں آ رہی جدھر ویکھنیاں آ گیا سونا سویرا ہو گیا ساڈا آ گیا سونا سویرا آ گیا سونا اللہ تعالیٰ میری تہاڈی ساریاں دی آجانا خوبصورت حاضرین تہاڈی خوبصورت حاضرین اللہ تعالیٰ قبول و منظور فرمائے انشاءاللہ کدی گلاں باتاں پھر کرنا وانگے وما علینا الا البلاغ المبین صدق اللہ العظیم